سارے نہ ہوندے بہارا نہ ہوندیاں میرا ایمان میرا اعتقاد میرا عقیدہ یہ ہوئی ہے جو میں بیان کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نظر کرم نہ ہوندی تے اے بہارا نظر نہ ہوندی یہ سارا کچھ انہاں دا صدقہ ہے تے تسی ذرا اقرار کر لو میرے نال مل کے کر لو تو اڈا پڑھیا قبول ہو گیا تو میری قبر دا بھی چانن ہو جائے گا اور ایک بات میں یہاں آپ کو پہلے بتا دوں ناراض نہ ہونا کیونکہ محافل کا فرق ہوتا ہے یہ بڑے آپ چنیدہ قسم کے لوگ ہیں چنے ہوئے لوگ آئے ہوئے ہیں تو اس طرح کی تقریر نہیں میں نے کرنی جس طرح کی ہم کیا کرتے ہیں میں آپ کو ایک بات شروع میں بتا دوں کہ امام عبدالوہاب شرانی رحمت اللہ تعالیٰ علیہ کی کتاب ہے الطبقات الکبریٰ اس کے اندر یہ بات موجود ہے جو میں ابھی آپ کو سنانے لگا ہوں اور یہی بات افضل الصلوات علی سید السادات صلی اللہ علیہ وسلم امام یوسف بن اسماعیل النبہانی رحمت اللہ علیہ اس کے اندر بھی موجود ہے میں دو امہات الکتب کے حوالہ سے یہ بات آپ کو کرنے لگا ہوں اور توجہ سے سنیے ایک بزرگ ہوئے ہیں شاذلی سلسلہ کے حضرت امام ابو المواہب الشاذلی رحمت اللہ تعالیٰ علیہ بہت فائق ولی تھے اور یہ ولی پتہ کس قسم سے تھے جب عطیات بیٹھتے تھے تو پڑھتے تھے السلام علیکہ ایو نبیو پھر چپ کرتے تھے اور آگے تب پڑھتے تھے جب سرکار کی طرف سے جواب یہ بزرگ یا شاذلی سلسلہ میں ہوئے ہیں یا حضرت امام حیدروس رحمت اللہ علیہ کے پردادا وہ ہوئے ہیں کہ جن کو سلام کا جواب آیا کرتا تھا اور بات ذرا توجہ سنیے یہ میں ان کی بات لگا ہوں کرنے آپ ایک جگہ واز فرما رہے تھے تقریر فرما رہے تھے آپ نے ایک شعر پڑھ دیا محمد بشر لا کالبشر بل هو یاقوت بین الحجر کہ محمد صلی اللہ علیہ وسلم بشر تو ہیں لیکن بشروں جیسے نہیں ہیں جانتے ہو کہ سو گئے محمد صلی اللہ علیہ وسلم بشر تو ہیں لیکن بشروں جیسے نہیں ہیں جیسے بل ہوا یاقوت بین الحجر میں اس کا بامحاورہ ترجمہ کرنے لگا ہوں جیسے یاقوت پتھر تو ہے لیکن پتھروں جیسا نہیں ہے پتھر تو ہے لیکن پتھروں جیسا نہیں ہے آپ نے شعر پڑھ دیا اور اس کا وظیفہ بھی بتا دوں جو بندہ سونے سے پہلے حالت وضو میں اس شعر کو 70 مرتبہ پڑھے اور پڑھ کے سو جائے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا دیدار نصیب ہو جاتا ہے اور یہ مصرع وہ ہے جو بارگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں مقبول ہے یہ جو مصرع ہے محمد بشر کہتے ہیں میں نے شعر پڑھ دیا تقریر میں اور پڑھ کے میں محفل سے واپس کیا تو جا کے سو گیا جب میں سویا تو میری قسمت کا ستارہ جاگے نبی کریم صلی اللہ علیہ وسلم میرے خواب میں تشریف لائے وہ ان کی مرضی ہے حالت بیداری میں آ جائے یا سوتے میں آ جائے یہ ان کی مرضی ہے سائیوں کی مرضی ہے کہتے ہیں تشریف لائے فرمانے لگے شاذلی یہ جو شعر تو نے پڑھا ہے نا محفل میں رات کو وہ میری بارگاہ میں قبول ہو گیا ہر شعر کو ایسے نہ سمجھا کریں کہ آئے ہیں شعر پڑھ رہے ہیں اس کو ایسے نہ سمجھا کریں نہ اس کو ٹیمپریری دیا کریں پتہ نہیں کون سا لفظ ہر لفظ معنوی تاثیر رکھتا ہے کسی کو اچھا بول بولو ہو سکتا ہے غلط بول بولو تو تمہارا اپنا ستیہ ناس ہو جائے اس کا کچھ بھی نہ بگڑے اپنا ستیہ الف سے لے کر یا تک الفابیٹیکل آرڈرز جتنے ہیں نا حروف تہجی یہ ہر اپنے اندر ایک معنی رکھتے ہیں اس لیے جب بھی بولو اچھا بولو تو کہتے ہیں کہ میں آقا صلی اللہ علیہ وسلم کا یہ جملہ سنا فرد شادمانی انبساط میری طبیعت میں مچل اٹھا تو میں نے عرض کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے تو لوگوں کو کہا تھا کہ تم بھی پڑھو میں نے تو لوگوں کو کہا تھا تم بھی پڑھو میرے ساتھ تو حضور ان کا کیا بنے گا فرمایا تم نے پڑھا تیرے ساتھ جس نے پڑھا اللہ نے سب کے گناہ معاف فرما دیے دو کتابوں کے حوالے سے میں نے آپ سے بات کیا باری رپورٹ بھی لیا ان دونوں کتابوں یہ بات لکھی ہوئی ہے اب میرا خیال ہے کہ پڑھنے میں حرج نہیں ہے چونکہ میں نے سند دے دیا آپ کو کیا پتہ قبول ہو جائے ہاں بابا سے بلند مسجد کی فضا گونجے
اور صاحب عرس رحمت اللہ علیہ کی نگاہ کرم کے صدقے آقا صلی اللہ علیہ وسلم ہمارا پڑھا ہوا قبول فرما لیں گے. آواز بلند سب نے کہنا ہے حبیبا جے تیرے اشارے نہ ہوندے حبیبا جے تیرے حبیبا جے تیرے اشارے نہ ہوندے حبیبا جے تیرے حبیبا جے تیرے اشارے نہ ہوندے بہارا نہ ہوندیاں نظارے نہ ہوندے بہارا نہ ہوندیاں بہارا نہ ہوندیاں آقا تیرا ساتھ ملیا اسی پار اترے تیرا ساتھ ملیا اسی پار اترے. اے مصرع جملہ ہوئے جڑا نقش بندی بھی آندے نے جڑے سہروردی بھی آندے نے چشتی بھی آندے نے قادری بھی آندے نے صابری بھی آندے نے سراجی بھی آندے نے رضوی بھی آندے نے یہ سارے جملہ بول کے آندے نے سونیا تیرا ساتھ ملیا اسی پار اترے تیرا ساتھ ملیا اسی پار اترے تیرا ساتھ ملیا اسی پار اترے آقا جے تم پاں نہ پھڑ تو کنارے نہ ہوندے مل کے ذرا سارے آنکھوں آواز بلند میرے الفاظ دے نال الفاظ ملا کے آنکھوں اپنی زبانہ ملا کے آنکھوں ایک دو طریقے نہ سارے پڑھو سونیا تیرا ساتھ ملیا اسی پار اترے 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 آقا جے تم پاں نہ پھڑ تو کنارے نہ ہوندے جے تم پاں نہ پھڑ تو کنارے نہ ہوندے جے تم پاں نہ پھڑ تو کنارے نہ ہوندے اور زندگی غماں دے سمندر جے ڈوبدی میری تھوڑی زندگی ہوتی گل ہے زندگی غماں دے سمندر جے ڈوبدی جے تیرے نبی جی سہارے نہ ہوندے جے تیرے نبی جی کوئی زبان چھوڑا رہے سارے آنکھوں جے تیرے نبی جی سہارے نہ ہوندے جے تیرے نبی جی ساری زندگی غماں دے سمندر جے ڈوبدی زندگی غماں دے سمندر
تیرے نبی جی سہارے نہ ہوندے جے تیرے نبی جی جے تیرے نبی جی سہارے نہ ہوندے جے تیرے نبی جی جے تیرے نبی جی سہارے نہ ہوندے تیری کالی کملی تیری کالی کملی دا سایہ نہ ملدا تیری کالی کملی دا سایہ نہ ملدا اے بھی جملہ تسا کہنا ہے سونیا جے تیری کالی کملی دا سایہ نہ ملدا تیری کالی کملی تیری کالی تیری کالی کملی دا تیری کالی کملی دا سایہ نہ ملدا جے تیری کالی کملی دا سایہ نہ ملدا یتیماں دے کنرے گزارے نہ ہوندے یتیماں دے کنرے گزارے نہ ہوندے غریباں دے کنرے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ زینت مسند صدارت رونق محفل شم محفل گلے گلشن سادات اس سے بڑا لفظ سادات کے لیے کوئی نہیں گلے گلشن سادات مخلصی فی اللہ محبی فی اللہ محبوبی فی اللہ حضور پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت حضرت قبلہ صاحبزادہ پیر سید سندل حسین شاہ صاحب گیلانی داما اقبالکم و داما فیوزکم سادات کرام علماء کرام مشایخ اعظام حفاظ کرام قرہ حضرات نعت خوانان شیر لسان اور اس پاک دی اس خوبصورت پر مغز اور روحانی تقریب سعید اندر تشریف لیون والے معزز اور محترم مہمانان گرامی قدر بزرگوں عزیزوں دوستوں اور نوجوان ساتھیوں السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق نالی میں اور تسی ایک مرد درویش جڑے کہ آلے نبی صلی اللہ علیہ وسلم بھی نے اور اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہ کریم بھی نے
میں سمجھنا کہ حاضری دے وقت جدو میں حاضر ہویا مزار شریف دے میں نے بڑی روحانیت محسوس ہوئی اور میں نے میرا بچہ دستا سی پیا کہ یہ بھائی بتا رہے تھے کہ حضرت صاحب نے تھوڑی تقریر سنی تو میں ہوں حضرت صاحب تو انہوں ہی لگا سنا پتہ نہیں یہ سنن میری کہ نہ سنن پر تسی ذرا توجہ نہ سن لیا جی کہ میں یقین کامل رکھنا کہ اللہ والے دے بوئے تے آؤ تے اونا دی توجہ دائیں بائیں نہیں ہوں دی خاص طور تے او دن جس دن عرص پاک منایا جاندہ ہے اور میں تواڈی توجہ دا طالب نہیں میں ہوں اللہ تعالیٰ دے رسول صلی اللہ علیہ وسلم تو بعد انہاں دی توجہ دا طالب ہوں صاحب عرص رحمت اللہ تعالیٰ علیہ دی توجہ الحمدللہ منو اللہ تعالیٰ نے ایک ادب دا تقاضا نصیب فرمایا ہے کہ میں سادات کرام دی موجودگی وچ بہ کے تقریر نہیں کرتا میں ہمیشہ کھڑے ہو کے گفتگو کرنا پا میں سادات کرام دا بچہ ہی کوئی بیٹھا میرے والد گرامی تشریف فرما اور میں بہ کے تقریر نہیں کرتا میرے استاد کرام بھی چکو جلوہ فرما ہوں تو میں بہ کے گفتگو نہیں کرتا سید زادے تشریف فرما ہوں تو میں بہ کے گفتگو نہیں کرتا عمل تے چنگا پلے کوئی نہیں پر انہاں نیکیاں دی وجہ تو اللہ قبر دا نور عطا فرما دے لے حضرات گرامی سلسلہ عالیہ قادریہ ہوئے نقش بندیہ ہوئے چشتیہ ہوئے یا سور وردیہ ہوئے رستے جدا جدا نے لیکن منزل ایک ہے جنہوں سمجھ آئیے سبحان اللہ رستے جدا نے منزل ایک ہے منزل کی ہے گنبد خضرا منزل بولیے کیا ہے گنبد خضرا میں چشتی نظامی تے قادری سراجی صابری ہون دے ناتے میں ایک بڑا برملا لگا اظہار کرن کوئی نقش بندی سلسلہ بزرگ ہے تے ساڑھے سر دا تاج ہے صابری سلسلے دا تے ساڑھے سر دا تاج ہے سور وردی سلسلے دا تے ساڑھے سر دا تاج ہے جے کوئی نقش بندی قادری ہے نا وہ بھی ساڑھے سر دا تاج ہے تے چشتی جیڑے نے وہ بھی ساڑھے سر دا تاج ہے ساڑھے بیڑے بیدبی نہیں ہے نا بچوں کسی داتا لی حجویری ہون تاں بھی غوث اعظم ہون تاں بھی شیخ شہاب الدین سور وردی ہون تاں بھی تے جے شاہ نقش بند ہون تے تاں بھی ساڑھا سب دی عظمت نو سلوٹ ہے ساڑھا سب دی عظمت نو سلام ہے برے صغیر پاک و ہند وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم ظاہری طور پہ تشریف نہیں لے آئے ظاہری طور پہ تشریف نہیں لے آئے میں تو اندسیا کہ تقریر کو ہٹ کے میں تقریر کرتا ظاہری طور پہ تشریف نہیں لے آئے نہ اس طریقے نہ صحابہ کرام خلفاء راشدین رضی اللہ تعالی عنہم اجمعین ظاہری طور پہ تشریف لے آئے لیکن پورا عرب ایریا اتھے مسلمانہ دی تعداد تقریباً 23 کروڑ ہے ٹوٹل 23 کروڑ تے برے صغیر پاکو ادھویچ صرف پاکستان کے اندر مسلمانہ دی تعداد 23 کروڑ ہے ہندوستان دے علیحدہ بنگلہ دیش دے علیحدہ یعنی ساڈا جڑا ہے نا کینواں دے اوپر صغیر پاک و ہند ایدے وچ مسلماناں دی تعداد عرب دے علاقیاں دی تعداد نالوں ڈھیر زیادہ ہے حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اتنے تشریف نہیں دیا بڑا جاگو بھائی جاگو حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اتنے تشریف فرما نہیں ہوئے خلفائے راشدین بھی نہیں آئے ظاہر بات کر رہا ہوں
ظاہری طور پہ نہیں آئے، لیکن تعداد زیادہ کیوں ہے؟ اسلام دے منن والے زیادہ کیوں ہیں؟ اس سارے دا سارا کریڈٹ صوفیہ اکرام دے نام ہے، صلحاء دے نام ہے، اولیاء اللہ دے نام ہے۔ پاویں جو جادری ہوئے، پاویں سور وردی ہوئے، پاویں چشتی ہوئے، پاویں نقشبندی ہوئے، جیڑا بزرگ آپ کے برے صغیر دے اندر اسلام دی تعلیمات پھیلاندا رہا، انہاں دی وجہ نال اسلام دی شمع میرے اللہ نے اتنی روشن کی تھی کہ چار تانگے عالم کے اندر اسلام کا نور پھیل گیا۔ اچھا ایک ہوندا ہے آپ ہی ہونا، ایک ہوندا سائیاں دا ڈیوٹی لانا۔ جی میں آپ ہی آ جاتا، میری تقریر کراؤ، وہی میں آ گیا۔ ایک سی کی شاہ صاحب نے حکم فرمایا کہ تم آنا ہے تے آ کے تقریر کرنی ہے۔ دونوں بھی فرق ہے کہ بولو تو صحیح، جنہوں فرق محسوس ہوتا وہ تو بولے نا، فرق ہے تو ایک ہوتا ہے خود ہی آنا اور اپنی ڈیوٹی دے جانا، نہیں بھی لگی تب بھی دے دینا، لیکن ایک ہوتا ہے کہ حکم ہو کہ آؤ یہ کام کرو تمہاری ڈیوٹی ہے، دونوں میں فرق ہوا۔ سیدنا داتا علی حجویری رحمت اللہ علیہ تشریف لے آئے، آ کے ڈیوٹی نبھائی، بولو ڈیوٹی نبھائی، لیکن مدینہ منورہ زاد اللہ شرفہا جدوں خواجہ عثمان ہارونی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے حکم نامہ جاری کیتا کہ آؤ معین الدین بیٹے اللہ دی بارگاہ تیری حاضری میں کروا دیتی، تینوں میرے اللہ نے قبول کر لیا، چلو مدینہ منورہ۔ اے توڑے نانا جان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مزار پر انوار ہے، چلو سلام پیش کرو۔ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ السلام نے محبت پیش کیتا، چشتیاں دے پیشوا نے سلام محبت پیش کیتا، السلام علیکہ یا رسول اللہ، ذرا سارے بولو نا، السلام علیکہ، السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ جدو سلام پیش کیتا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے مزار پر انوار وچوں آواز آ رہی ہے، زندہ امتی زندہ بیٹا سلام پیش کرتا ہے بیا، السلام علیکہ یا رسول اللہ، زندہ نبی صلی اللہ علیہ وسلم مزار پر انوار وچوں سلام دا جواب ارشاد فرما رہے ہیں۔ آپ نے کی جواب ارشاد فرمایا، وعلیکہ السلام یا قطب المشائخ، وعلیکہ السلام یا شیخ المشائخ، اے میرے بیٹے معین الدین تینوں سارے مشائخ دا مشائخ بنا دیتا ہے، سارے مشائخ دا کتب بنا دیتا ہے، میرے بلو تیرے تیری سلام ہوئے، آپ دیا روحانی منزلہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا جواب ہوندے نال اور زیادہ بد گئیاں نے۔ ایدہ مطلب ہے چشتیاں دے پیشوا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ میری اللہ بھی قبول کر لیا ہے، ساڑھے آقا مولا صلی اللہ علیہ وسلم بھی قبول کر لیا ہے، جنہاں نو اللہ قبول کر لے، نبی کریم صلی اللہ علیہ وسلم قبول کر لے، پھر نا ڈیوٹی بھی لا دیں، اے فرما دیں، اے میرا بیٹا معین الدین تیری ڈیوٹی ہند دی سرزمین دے اسان لا دیتی ہے، اتھے جا کے اسلام دی شمع جڑی پوچھ دیئے بھائی انہوں فروزہ کر، اتھے گھر گھر دے اندر میرے عشق دا چراغ روشن کر، اسلام دی شمع روشن کر، جنہوں ڈیوٹی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے لا دیتی ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ اس واسطے کیا جانا ہے، عطائے رسول فی الہند، سبحان اللہ،
یہ کیا کہا جاتا ہے؟ اور یہ کیا کہا جاتا ہے؟ اس سے واسطے آکھیا جاندہ ہے عطائے رسول فیل ہند خواجہ اجمیری رحمت اللہ تعالی جنہوں نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ڈیوٹی لا کے سرزمین ہند تے بھیجے آئے اور نالی فرما دیتا ہے وہ جناب تیری ڈیوٹی لائی گئی ہے جتنے اسلام نے پھیلان دی ضرورت ہے اتھے ظاہری طور دے اے معین الدین میں بھی نہیں گیا اتھے ظاہری طور دے میرے غلامہ میں چک کوئی نہیں گیا میرے خلفاء میں چک کوئی نہیں گیا یہ ڈیوٹی میں تیری لا دیتی ہے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی جس ویلے آئے نے سرزمین ہند تے ڈیرا لایا نے آپ دی ڈیوٹی چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لائی ہے جنہ پاور والا ڈیوٹی لان والا ہوئے انہاں ہی کام آسانی نال کیتا جا سکتا جنہی ڈیوٹی لان والا پاورفل ہوئے گا انہاں ڈیوٹی نو سرنجام دینا آسان ہوئے گا ڈیوٹی کنہ لائی جڑے نبیاں دے امام بن کے آئے ڈیوٹی کنہ لائی جڑے رسولان دے امام بن کے آئے نے ڈیوٹی اونا لائی جڑے ختم نبوت دے تاجدار بن کے آئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ڈیوٹی لا دیتی ہے ہر پاس سے اسلام دی شمع فروزہ کیتی جا رہی ہے ہندو بھی آ رہے ہیں سکھ بھی آ رہے ہیں برہمن بھی آ رہے ہیں کھتری بھی آ رہے ہیں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی ہے آپ دے ہاتھ میں تلوار نہیں ایتھے بیجو تے کلمہ پڑھ لو ورنہ گردن اتار دیاں گا بالکل اس طرح نہیں کیتا بلکہ آپ نے کیتا کی ہے اپنی نگاہیں کرم دے نال لوکاں دے چنجو تڑا کے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دروازے دا عاشق بنا دیتا جی ایسا نہیں کیا پڑھ اتھے کلمہ پوچھ لے گا نہیں اس طرح نہیں کیتا بس انجی کیتا ہے جس طرف چشم معین کے اشارے ہو آجا چشتی رحمت اللہ تعالی جس طرف چشم معین کے اشارے ہو گئے پھر سجدے داکی نکلے آئے وہ جتنے نظر سامنے آئے ستارے ہو گئے جتنے نظر سامنے آئے ستارے ہو گئے پھر آیا تو کسی خواجہ صاحب خوش ہو جائیں گے انہوں کی تعریف کرائے نال اللہ خوش ہو جائے گا کہ سرکار نے ڈیوٹی لائی ہے وہ بھی خوش ہو جائیں گے جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے جس طرف چشم معین کے اشارے ہو گئے وہ جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے جتنے ذرے سامنے آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر نعرہ غوثیہ علماء حق اہل سنت
इशारे हो गए जितने ज़र्रे सामने आए सितारे। अच्छा, एक छोटी सी बात मेरे ज़हन में आ गई है, इसको थोड़ा से सुन लेंगे आप। ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह दे इस्लाम फैलाण दे कई तरीके सी। उन्हां विच एक तरीका यह भी सी, जदों राजियां कीता ना तंग, ते आपने फरमाया मैं चिश्ती हाँ, मैनू तंग ना करो। असीं चिश्ती जिहड़े आ बड़ी ठंडी तबीयत वाले हुंदे आ, आंदे किसी नूं कुछ नहीं ते सानू तंग ना करो। उन्हें आख्या जी तंगी असीं नहीं तुहानूं देंदे, असां ते इन्ना ही तुहानूं आख्या भी तुसीं अपना काम करो, साडे काम च रुकावट ना बनाओ, साडे बंदे फड़ के अपने अल खिची आओ। असीं तुहानूं होर कुछ नहीं आंदे, साडे बंदे ना खिचो अपने अल। आपने फरमाया हुण तो आपे ही आवे, ते फिर असीं ढकते नहीं सकदे भी साडा ते बूहा खुला, लंगर खाना खुला, जिहड़ा मर्जी आवे, जिहदा दिल करदा आवे। वो जो राजे नूं गल ना समझ आई, ख्वाजा साहब ने फरमाया बेलिया अपने खादमे खास नूं फरमाया लोटा लै जा, एडा बड़ा तलाब है, ता हथे निगाह पानी पानी, लोटा लै जा, ये सानू पानी ना लैण देंदे चिश्तियां नूं, इत्थों पानी लैण देंदे, चारे लोटे ही भर लिया। उन्हें आख्या एक लोटा ते लै लैण दिओ सानू, तुसीं इन्ने लोटे सांभे ते सानू एक लोटा ते नहीं लैण दिओ। वो लोटा भी बरकतां वाला जिन्हों ख्वाजा साहब के हाथ लगे हुए सन, इन्हां लोटियां नूं पता नहीं किते किते हाथ लगे, लेकिन वो लोटा खुश नसीब जिन्हों ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह दे वुजू वास्ते इस्तेमाल किया जाता है, गुस्ल वास्ते इस्तेमाल किया जाता है। सुभान अल्लाह, बोलो ना सुभान अल्लाह। वो निस्बत वाला लोटा, लोटे भी इको किस्म के नहीं होंगे, कोई निस्बत वाले लोटे होंगे ने, वो निस्बत वाला लोटा वो जदों मुरीद लैके गया ना, उन्हें आख्या पानी नहीं मिलना, उन्हें आख्या सिर्फ एक लोटा बस, इस तो बाद असीं तेरे कोल आउंदे, फिर अल्लाह खैर रखे तुसीं साडे कोल आउणा है, असीं नहीं आउंदे तुहाडे कोल। इंज करके लोटा भरिया ना, अनाज सागर दा खुला डुला पानी सारे का सारा लोटे में आ गया, अनाज सागर दा पानी गया सोक। वो राजे नूं पता लगा, उन्हें आख्या भी काम खराब हो गया, लोटा एक दिता, सारा पानी लोटे दे विच। ये जिहड़ा चिश्ती बाबा है आम नहीं, एक आम नहीं। हुण दा तवज्जो करिया जी, अनाज सागर दा पूरा पानी मुरीदां वास्ते चाहिदा होवे ते हिंदू ना देण, राजा ना दवे, लोटे में सारा आ जाए, जरा जाके आ जाए। ये है पुत्र, पुत्र दा शान है, इन्हां दे बाप, उन्हां दे बाप, उन्हां दे बाप, उन्हां दे बाप, उन्हां दे बाप, फिर शजर सब बेंदे जाओ, बेंदे जाओ, बेंदे जाओ, कितने ते इमाम हुसैन पाक दा नाम आ ही जाए। उधर एक पानी चाहिए ते लोटा घलिया ते सारा ही पानी विच, इधर मैदाने करबला विच बच्चे 3 दिन प्यासे रहे, छोटे भी बड़े भी, खानदान वाले, अजीजो अकारब, रिश्तेदार, लगते लेंदे तलक वाले, यार सज्जन साथी सारे प्यासे, 3 दिन प्यासे। या अल्लाह मामला की इधर पुत्र दा पुत्र दा पुत्र दा पुत्र दा पुत्र दा बेटे दा बेटे दा बेटे दा बेटे दा बेटे दा बेटा हो के इन्ना पानी एक लोटे विच ले गए ते कायनात दी अख मंजर वेखे इमाम हुसैन नजबार रज़ी अल्लाह तआला अन्हु, या अल्लाह इधर पानी क्यों नहीं मिलिया, क्या वजह? उधर सारा ना सागर दा पानी लोटे विच, इधर चिश्तियां दा बेशुमार, उधर जद्दी जवाना दा सरदार। कोई तो मेरी बात को समझेगा, कोई तो समझेगा। या अल्लाह क्या वजह? इधर इतना पानी कि पूरा ना सागर का तालाब लोटे में, और इधर 3 दिन प्यासे, 3 दिन प्यासे। या अल्लाह वजह की है, इधर पानी नहीं आ सकता। अगर एक चाचर पानी दी हुंदी, खाली हुंदी, प्याला हुंदा, मटका हुंदा, या लोटा हुंदा, कोई
ننا بچہ علی اصغر ورگا بھی جا کے نہر فرات جو اینج کردا نا ساری نہر فرات اس جاجر دے وچ آ جائے یا اللہ معاملہ کی ہے میری گل نو گوایا جے نا ایویں ذہن چ آ گئی میں تانوں دس دتی ہے گوایا جے نا یا اللہ معاملہ کی ہے ادھر پتر دے پتر دا پتر ہو کے پورا انا ساگر لوٹے وچ لائے تے ادھر نواز مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہو کے جنتی جوانہ دا سردار ہو کے یہ پانی دا معاملہ کی یا اللہ ادھر پانی ادھر پیاس وجہ کیجئے فرمایا کائنات والیو وجہ اے میں معین الدین اسلام نو پھیلان واسطے آیا ہے تے میرا حسین اسلام نو بچان واسطے ہے دعا دی ڈیوٹی اسلام دے متعلقہ ہے دونوں کی ڈیوٹی اسلام کے متعلقہ لیکن دونوں کی ڈیوٹی میں بڑا فرق ہے دعا دی ڈیوٹی اسلام واسطے لیکن دعا دی ڈیوٹی میں فرق بڑا ہے فرق کی ہے ایک اسلام پھیلان واسطے آیا ہے تے دوجا اسلام بچان واسطے آیا ہے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ کیا بات ہے آپ کی بارگاہ ایک عورت آئی یہ بات سنیے ذرا ایک عورت آئی کہنے لگی میرے کو اولاد نہیں میں تو نگاہ کرم فرماؤ فرمایا تجھ پہ اللہ نے کرم کر دیا جاؤ ایسے نگاہ کر دی فرمایا اللہ نے کرم کر دیا سال بعد آئی تو بیٹا اس کی گودی میں تھا بیٹا اس کی گودی میں تھا ایک اللہ والا تھا وہ بڑے سالوں سے بے اولاد تھا خواجہ صاحب کا بڑا عقیدت مند وہ بیٹھا ہوا ہے پاس تو بیٹھا بیٹھا کہنے لگا جناب جب پچھلے سال آئی سی اس نے نگاہ کرم کی تھی انہوں اٹھا دیتا جی تینوں پتر بھی اللہ نے عطا کر دیتا تھوڑی نگاہ کرم ہو گئی میں کتنے سال ہو گئے تھوڑے بوئے تو بیٹھے ہیں حضور میرے تے نگاہ کرم فرمایا جو ایسی ہوتی ہیں نا ان کو پاس نہیں رکھتے آپ تو اللہ والے ہیں ہمارا بھی دل نہیں کرتا کہ تم جاؤ کئی مرید بڑے کالے پہ جاندے نے حضرت صاحب سانو بھی اجازت ہے اے فلانا ٹوٹ گیا مرید سانو اجازت ہے اجازت منگیا نہ کر چپ کر کے بیٹھا رہا کر سائیاں نو پتہ ہوندہ کہ انہوں پہلا ٹوکنا تھے کہ انہوں بعد نہیں یہ آپ کو پتہ ہے یہ عبدالحکیم جگہ عبدالحکیم یہ بزرگ ہے بہت بڑا ہمارے سلسلے کے بزرگ ہے خواجہ عبدالحکیم رحمت اللہ تعالیٰ علیہ یہ ان کا بھی فیض ادھر سے ہے خواجہ عبدالحکیم رحمت اللہ علیہ ہائے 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 چشتیاں دے پیشوا نے خواجہ عبدالحکیم رحمت اللہ علیہ ایک عورت سویرے سویرے آگئی آگے کہنے لگی حضرت صاحب ہندو عورت سی پرسوں میرے پتر دی شادی اے سود لے لو دو میرے پتر واسطے آپ رنگ ساز بھی سن تو دھوبی بھی سن کپڑے بھی دھوندے سن دریائے راوی دے کنارے تے رنگ دے بھی سن کپڑے آنے پر انہاں تے رنگاں دا طریقہ ہے نہیں بھی کپڑے پانی پاؤ وچ رنگ پاؤ وچ سوٹی پھیرو تھلے آگ بالو بھی رنگ تے بی بی آ کے لڑدی رہے کہ رنگ صحیح نہیں ہویا یہ تا رنگ بھی سن کردے ہو خواجہ عبدالحکیم رحمت اللہ علیہ دی بارگاہ جدوں ہندو عورت آئی نا دو سوٹ دیتے انہیں آکھیا جی میرے پتر دی پرسوں جانجے برات ہے ایک سوٹ دے اوتے نیلا رنگ کر دیو تے دوجے اوتے پیلا تے سرخ اے تیرے رنگ سانو کر دیو تے میں پتر واسطے نہ تیاری کر دی آپ نے فرمایا اچھا اس ویلے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے سوٹ تے لے رکھ جدن سے نا جانجے آپ نے فرمایا ادھر لے جائے وہ بی بی سویرے سویرے آگئی تھے آگے کہنے لگی جناب وہ سوٹ آپ نے فرمایا وہ تو یاد نہیں رہا وہ بی بی پیٹن لگ کے انہیں کہ مسلمانہ دا یہ حال عبادہ نہیں پورا کرتے آپ نے فرمایا بی بی ناراض نہ ہو کرنا کسی ہے دس آپ جو بی بی آئی ہے نا جانج والے دن ادوں آپ کہانی پہ کرتے سن کہانی دا پتہ نہیں وہ چھتاں لپڑ واسطے ادوں ایسے آپ توڑی چھوڑی پا کے مٹی دے وچ کہانی پہ کرنا
آپ نے فرمایا بیبی ناراض نہ ہو. وہ بچہ سوٹ لیا کٹ کے بیبی دے وہ سوٹ لیا وہ کہانی دے وچ رکھے دے اوتے وہ بیبی نے آخیا میرے نصیب سڑ گئے میرا کٹ کنڈا نہیں رہن دیتا اس بابے نے. انہیں آخیا بیبی گل کی ہے. انہیں آخیا میرے پتر دی جانچ تے آ رہے وہ ٹکن لگا تے اسی تے کھارے شارے چاڑنے ہیں تے سوٹاں دا تے بیڑا گرک کر کے رکھ چھڑی. آپ نے فرمایا بیبی ناراض نہ ہو رنگ کیڑا کیڑا سی. انہیں آخیا جی آپ نے وہ کہانی دے وچوں کڈ کے نا فرمایا آ لے اجلا رنگ مصفا رنگ مرصع رنگ خوبصورت رنگ. جدو رنگ وچ رنگے نا تے بیبی دا جواب سنو کہن لگی او چشتیاں دے بابیا اپنے رنگ نہیں سنیا بابا اپنے رنگ ضائع کیوں کرنا پیا. یہ رنگ کپڑیاں تے نا روڑ یہ روڑ نہیں تے میرے دل تے میرے دل نو رنگ تے بی بی کہن لگی بابا جان انہاں کپڑیاں تے رنگ نہ ضائع کرو ضرور نہ جے رنگ میرے دل تے روڑو. بی بی کہن لگی اے بابا جی عبدالحکیم صاحب اگر تو نے میرا مقدر نہ بدلا اگر تو نے میرا مقدر نہ بدلا اگر تو نے میرا مقدر اگر تم میرا مقدر نہ بدلا اگر تم میرا مقدر نہ بدلا اگر تم میرا مقدر اگر تم میرا سارے رل کے نان کے دال کے وہ کول آ گئے نے کہنے لگے بڑی اماں انی دیر کر دیا اساس نے کر وعدہ کیتا ہے اینے بجے جج رہ کے ٹھکاں گے اینے بجے برات رہ کے آواں گے. اے اماں کی گل ہے انہیں آخیا پترو کی پوچھ رہے ہو اللہ دے ولی دی نگاہ تھلے آ گئے. سلامت رہو سلامت
बीबी रोंदी है भाई, रो के मुकदरां ते नाश करदी है भाई, आंदी है सोने लजपाला मेहरबानियां मेरे पास सोले हो गए, मेरे ते तेरी निगाह पै गई है। वो सारे जिन्ने भी आए सन वो सारे हाथ जोड़ के हजरत ख्वाजा रहमतुल्लाह अलैह दी बारगाह विच अर्ज करन लग पे ने, अगर तेरे दीवाने यूं लौट जाए। उन्हें क्या साडी मां कुर्बान हो गई है तुहाडे तो, असी भी तुहाडे नौकर बन गए हां, क्योंकि जिधर मां टुरी है असी समझने बिल्कुल सही रहा है। सारे रिश्तेदार पुत्र जेड़ा दूल्हा बनया है वो सारे आके कहने लगे बाबा जी असी भी तुहाडे दीवाने आ, पर एक गल याद रखिया जे बुजुर्गो, अगर तेरे दीवाने यूं लौट जाए, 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 तो ये घर किस लिए है, ये घर किस लिए है, ये घर किस लिए है। सोनिया तेरे बूहे ते आए साडी अम्मा जिन्हों मन ले आए, असी भी तुहाडे दीवाने बन के आए साडे ते भी निगाहे करम करे आजे, अगर तेरे दीवाने यूं लौट जाए, अगर तेरे दीवाने यूं लौट जाए, अगर तेरे दीवाने यूं लौट जाए, अगर तेरे दीवाने यूं लौट जाए। बुजुर्गों जरा सामने दस दिया ये दर किस लिए है, ये घर किस लिए है, ये दर किस लिए है, ये घर किस लिए है, ये दर किस लिए है, ये घर किस लिए है, ये दर किस लिए है। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तकबीर, नारे अहबाब बैठे बड़ी मोहब्बत से बैठे। आप तशरीफ रखे है मिसरा मेरे नाल पैंतन पाक दे नाम ते पंज लिखा है, क्योंकि जो महसूस हो रहा है वो तुसी भी करो, जो रूहानियत है वो तुसी भी लुटो। आपको होनी चाहिए कितनी निगाह करम है इस पे। आप खाली दामन आए हैं, मैं आपको अल्लाह के घर में कह रहा हूँ कि दामन फैला लो, रहमत की बरखा बरस रही है।
ایک محفل میں ایک گھڑی رحمت کی آتی ہے، وہ آئی ہوئی ہے، سوچیں اپنی ادھر ادھر نہ کرو، محفل میں مرکوز رکھو اپنی سوچیں، 5 دفعہ میرے ساتھ مل کے پڑھو۔ اے اللہ دے ولی کامل، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، اگر تیرے دیوانے، اگر تیرے دیوانے یوں لوٹ، اگر تیرے دیوانے، دامن پھیلا کے کیونکہ دامن محدود ہے، سادات کی خیرات لامحدود ہے، جو خیرات کرتا اپنے دامن پھیلا کے، عزت کے ساتھ دامن پھیلا کے، سچے دل سے کہ آج میرا بھائی دامن پھیلا کہو مل کے ذرا اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، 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 دس دیو ذرا سامنے بھائی، یہ گھر کس لیے ہے، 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 یہ گھر کس لیے ہے۔ میں اپنے اس بچے کو ایک باری جمعہ شریف سے پوچھے تسی بیت میں کھڑے ہو، اینا ہستی دا نام لے آئے، حضور قبلہ شاہ صاحب دا مرید آ، میں کیا پتا نہیں شاہ صاحب دا ڈیرا کتھے وے، انہاں دا ویڑا کتھے وے، انہاں دا بسیرا کتھے وے، آج اللہ نے کرم دی برکہ برسائی ہے، گناہگار دی حاضری ہو گئی ہے، اس آستانے سے آن والے ہو، وہ بیت آن والے ہو، مرید بن واسطے آن والے ہو، کہ رشتہ ارادت رکھن والے ہو، ایک کوئی آستانہ آپ نہیں کہ صاحب مزار رحمت اللہ علیہ اتنا دریاب دارے جے، اج خالی نہ جایا جے، اج خالی نہ جایا جے، اپنے دامنے مراد نو رحمت دے موتیاں نال بھر کے کرانو جایا جے۔ یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، گھر کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے۔ اے اللہ دے بلیاں دی بارگاہ اے سانو رب فرماندا ہے بیا او ایمان والیو، اے رب ساریاں دی ڈیوٹی نہیں لا رہا، صرف ایمان والیاں دی لا رہا وا، ایک تے متقی بنیا جے، تقوی اختیار کریا جے، پرہیزگار بنیا جے، میرے کولوں ڈرن والے بنیا جے، اور دوجی ڈیوٹی اے وکونو مع الصادقین، یاری جدوں لانی جے سچیاں دے نال سچیاں دے نال بنانا جے، اس زندگی وچ کھول کے بھی کتے 2 نمبریاں دے 10 نمبریاں دے نمبر کٹیاں دے ہتھے نہ چڑھیا جے، پر جدوں بنایو مدینے دے تاجدار دے سچیاں غلاماں دے نال کرم کی گھڑی ہے، کوئی بندہ شرمائے نہ، مت شرما، تجھے کوئی نوابہ والا کا بندہ دیکھ رہا ہے، تو صلاح کے کرتے ہوئے بیٹھا ہے، ہاتھ اٹھا کے کرم یا سرور، یا سرور، یا سرور، آج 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 سرور۔ اگر تو سروری چاہتا ہے تو بن غلام محمد سرور،
अगर तू इस कायनात में सरवरी चाहता है तो बन गुलाम मोहम्मद सरवर का। और जिस दुनिया में रह के मोहम्मद सरवर का गुलाम बन गया, मेरे मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम उसकी दुनिया भी संभाल देते हैं, उसकी कब्र भी संभाल देते हैं, उसका हश्र भी मेरे मुस्तफा नूर सलामत सलामत सलामत। आज मैं अल्लाह की रहमत में बड़ा खुश हूँ, जिसको कहते हैं ना वली की तवज्जो मिलना। आज वो अल्लाह के वली की तवज्जो हम सबको मुयस्सर आ रही है। यही तवज्जो है जो आज हमारे ऊपर रही। हज़रात, अब इसी रूहानियत में मेरा एक पैगाम सुन लें। इसी रूहानियत में जो खड़े होकर सुन रहे हैं, मैं उन पे भी बड़ा खुश हूँ। जो बैठ के सुनना चाहें, मैं उन पे भी बड़ा खुश हूँ। खाली औलिया अल्लाह की तारीफ कर लेना ये बहुत आसान है। मांगत बन जाना हजूर निगाहे करम फरमा, ये उनकी लजपाली है, हमारे पल्ले कुछ नहीं। ये उनकी लजपाली है कि उन्होंने हमें खाली नहीं रखा। उन्होंने कहा ये मांगत आए हुए हैं, ये मेरे दरवाजे पे दामन फैला के बैठे हैं, इनको खाली नहीं मोड़ना। ये उनकी बंदा नवाजी है, हमारे करतूत नहीं है इस काबिल। हमें तो कोई और देखे, हम तो इस काबिल भी नहीं है। तो अल्लाह के नेक बंदे की तवज्जो होना, ये समझ लें कि उन्होंने हमें इस काबिल बना दिया है, इस काबिल बना दिया है। मेरा पैगाम सुन ले। भाई बैठे हुए हैं, इनको बंद कर दे, बेस इसकी जहां तक खुल सके आवाज ज्यादा कर दे। मैं एक पैगाम देने लगा, अल्लाह करे मैं पैगाम आप तक पहुंचा सकूं। मेरा रब करे कि मुझे और आपको तौफीक मिल जाए। बड़ी तवज्जो से मेरे पैगाम को सुनना है, सुनेंगे? बंदा वही अच्छा है जो अकीदे का सच्चा और सुच्चा हो और उसके अमल की दुनिया में बहार आ जाए। और औलिया किराम के पैगामात भी यही हैं, सुन ले। मेरा पैगाम एक तो सबके नाम है, अब जितने यहाँ तशरीफ फरमा है, मेरे बुजुर्ग हैं, मेरे भाई हैं, मेरे बेटे हैं, मेरे बच्चे हैं, सबके नाम मेरा पैगाम है, नमाज़े पंज करना। अल्लाह मुझे भी तौफीक अता करे, अल्लाह आपको भी तौफीक अता फरमाए। वो एक सजदा जिसे तू गिरां समझता है, 1000 सजदे से देता है आदमी को निजात। अल्लाह करे मुझे और आपको हजूरी की लज्जत नसीब हो जाए। और जब दुनिया सो रही हो तो हम सहरी के वक्त उठकर अपने मौला को राजी कर लें। अल्लाह हमें ऐसा बना दे। दूसरा पैगाम मेरा ये है कि आपने जिंदगी में झूठ नहीं बोलना। क्यों? बंदा मोमिन, हम चिश्ती हैं, निजामी है, अल्लाह के औलियाए किराम मकबूल बंदों के मानने वाले हैं। हमने खाली उर्स मनाना है या उनकी सीरत पाक को भी अपनाना है? अपनाना है। अल्लाह के वली झूठे नहीं होते, ये मुत्तकी होते हैं, ये परहेजगार होते हैं, और जो तकवा होता है ना वो झूठ के करीब नहीं आने देता। हमने झूठ नहीं बोलना।
بندہ مومن تیری زبان کٹ سکتی ہے لیکن اس پہ جھوٹ نہیں آ سکتا. تیسرا میرا پیغام یہ ہے کہ آج تہیہ کر لے, اپنے آپ سے وعدہ کر لے کہ ہم نے اس لمحے کے بعد چگلی نہیں کرنی, غیبت نہیں کرنی. او فلاں ایسے ہے, او فلاں ایسے ہے, فلاں ایسے ہے. یاد رکھنا میری بات, اپنے عیبوں پہ جب بڑی نظر تو دنیا میں کوئی برا نہ رہا. یہ عذاب قبر ہے, اور قبر کا عذاب اللہ مجھے بھی بچائے, اللہ آپ کو بھی محفوظ رکھے. اگلا میرا پیغام یہ ہے, زندگی میں آپ نے کسی کے خلاف عدالت میں جا کر جھوٹی گواہی نہیں دینی. اگلا پیغام میرا یہ ہے کہ بندہ مومن, تو نے زندگی میں نہ کم تولنا ہے نہ کم ناپنا ہے. یہ عذاب جہنم ہے, یہ ویل ہے, ہلاکت ہے, تباہی ہے اور بربادی ہے. اللہ مجھے اور آپ کو ان ساری برائیوں سے محفوظ رکھے اور عمل کی دنیا میں بہار لانے کی توفیق عطا فرمائے. میں نے سب کو پیغام ایک دے دیا. اب میرا پیغام صرف نوجوانوں کے نام ہے جن کے پاس اینڈرائیڈ موبائل ہے, سمارٹ فونز ہیں, اور جن میں پیکج کروا کے میرے نوجوان نیٹ چلاتے ہیں. نوجوانوں, یہودی کمپنیاں کو لوگ پیکج لیندے ہیں, پیکج لے کے پھر چلاندے ہو نیٹ. نیٹ دے ذریعے ساری رات لوکاں دیاں ماواں, بہناں, بیٹیاں تے بہواں دی عزت نو برباد کردے. جدو رات 3-4 دا ٹائم ہوندا ہے, چپ کے نال موبائل نو سائلنٹ کر دے ہو یا بند کر دے ہو, سائڈ تے رکھ کے سو جاندے ہو, کیونکہ تیرے کو گلاں بھی مک جاندیاں نے, تیرے پٹھے بھی تھک جاندے نے, جسم دے اعصاب, مسلز, اور تیری اکھاں وچ نیند دا خمار بھی اتر آندا ہے. تو بند کر کے سو جانا ہے. او بندہ مومن, اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے امتی نوجوان کدی اس ویلے سون تو پہلا ایک لمحے واسطے بھی سوچے کہ تے میری زندگی دی آخری رات دے آخری لمحے تے نہیں. میں اللہ کو معافی منگوں بغیر ہی سون چلنا, میں توبہ کیتوں بغیر سون چلنا. 10 میں نو سوچ کے نوجوان قیامت والے دن مالک کی یوم الدین دی بارگاہ پیش ہونا تے کیڑا منہ لے کے جانا ہے. قبر میں جانا ہے تے فرشتے ساڑے چہرے تو کفن دا نقاب اٹھان گے, اسی کیڑا منہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے کرنا ہے. مینوں اپنا نوجوان پکا ہمدرد سمجھ, ہمدرد سمجھ. میں میرا پیغام ہمدردانہ تیرے نام ہے کہ بیٹی کسے دی بھی ہوئے, اگر تو اپنا ایمان بچانا چاہنا ہے, صرف اس نوجوان دے نام میرا پیغام ہے جڑا ایمان بچانا چاہتا ہے. بیٹی کسے دی بھی ہوئے, ماں کسے دی بھی ہوئے, بہن کسے دی بھی ہوئے, جیڑی تیرے برابر دی ہے اس نو اپنی بہن سمجھ, جیڑی تیرے تو بڑی ہے اس نو اپنی ماں سمجھ, جیڑی تیرے تو چھوٹی ہے اس نو اپنی بیٹی سمجھ. کسے دی بھی بیٹی ہوئے انہوں اپنی بیٹی سمجھ, اور انہوں نے بارے اپنی نظر وچ حیا پیدا کر, اپنی سوچ وچ حیا پیدا کر, اپنی خیالات وچ حیا پیدا کر, تاکہ اللہ تعالیٰ تیری ماں, تیری بہن, تیری بیٹی واسطے دوسرے لوگوں کی نگاہاں وچ, سوچاں وچ تے خیالاں وچ حیا پیدا فرما دے. اگر میری بات سمجھ آ جائے تو اینو دل دی تختی اتے عشق دے قلم نہ لکھ لیا جائے. اگر نہ سمجھ آئے تو تصویر دا دوسرا رخ بھی ہے, وہ پھر پتہ کی ہونا رخ, پھر میرے تیرے نال ہونا کی ہے, صدا نہ پاکی بول بول, پھر انج ہونا ہی صدا نہ باغ بہارا, صدا نہ ماپے حسن جوانی, صدا نہ صحبت یارا. کروں نکلنا تیری اماں تے تیرا ابا تیرے پشتو تے ہاتھ پھیر کے اندر نے, پتر جیو جیوندا رہو پر جیویں جیویں, ایک جھوٹا لارا موت کھڑی سر اتے, تیرے نالوں لکھاں سونے اسی خاک اندر رل ستے. چشتیاں دے پیشوا
حضور بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ قبرستان گئے. قبر نو پنجابی وچ آندے نے ٹھیری. کیا سر؟ ٹھیری. آپ نے وہ ٹھیریاں ویکھیاں نا قبرستان وچ قبراں ویکھیاں ٹھیریاں ان نواباں دیاں جگیرداراں دیاں وڈیریاں دیاں لینڈ لارڈ لوگاں دیاں سوکھے لوکاں امیر لوکاں دیاں قبراں جنہاں دی گردن وچ سریے تے گاڈر ہوندے سن جڑے نیویں بھی نہیں سن کردے. اس طرح دے لوگ قبراں لیکن انہاں قبراں دا کوئی حال نہیں. اتے چکڑ گند پتے تیلے تنکے گرد و غبار ہر شے پئی. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جدو ویکھیاں نا قبراں تے ویکھ کے اکھاں وچ آنسو آ گئے. وہ ٹیریاں ویکھیاں تے آنسو آ گئے. اوتھے ایک آپ نے شعر آکھیا سی. آپ نے فرمایا ویکھ فریدا ٹیریاں ویکھ فریدا ٹیریاں اتے ککھ پے اتھوں آندا تے کوئی نہیں ویکھیا پر اتھے لکھ گئے. اتھے لکھ گئے. ہائے ہائے فرماندے نے ویکھ فریدا ٹیریاں ویکھ فریدا ٹیریاں اتے ککھ پے ویکھ فریدا ٹیریاں اتے ککھ پے ویکھ فریدا ٹیریاں اتے ککھ پے اتھوں آندا تے کوئی نہیں ویکھیا پر ایتھے لکھ گئے. اتھوں آندا تے کوئی نہیں ویکھیا پر ایتھے لکھ گئے. نوجوانوں میرا پیغام سمجھ آ جائے پھر اللہ کو عمل دی توفیق مانگے. اگر پنجے ٹائم مسجد میں آ جائے تیرا کوئی یار تیرا کوئی دوست تیرا کوئی سنگی ساتھی یار آکھے تینوں اج خیر ہے اج فجر ویلے مسجد آئے زور ویلے مسجد آئے عصر ویلے مسجد آئے مغرب ٹائم مسجد وچ عشاء ویلے مسجد وچ جمعے والے دن مسجد وچ او غلام محمد کی بنی نصیحت درویش آیا سی آ کے پیغام دے گیا سی انہوں نے کوئی جواب دے بھی آج تو بعد میرا دل بدل گیا ہے میرا من بدل گیا ہے میرے اندر دے حالات بدل گئے ہیں. میں وہی کام کرنا ہے جس کام میں میرا رب راضی ہوئے میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم راضی ہوئے. انہوں یہی پیغام دینا ہے میں امتی ہوں اپنے رسول کریم کا. میں امتی ہوں اپنے رسول کریم کا. میں امتی ہوں اپنے رسول کریم کا. جو ہے انہیں پسند وہ ہے مجھے پسند. جو ہے انہیں پسند وہ ہے مجھے. یہ بات یاد رہے گی آپ کو. جو ہے انہیں پسند وہ ہے مجھے پسند. کیوں وجہ کیے وجائے وے میں امتی ہوں اپنے رسول کریم کا. تے جے عمل دی توفیق مل گئی تے کسے ویلے سہری دے ویلے مدینہ شریف منہ کر لئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ نال کر لئی صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. صدا وسدا رسول اللہ
صدا وصدا صدا وصدا صدا